خوشیاں دے چانن کدے نہ ہوئے اندھیرا او نگری وسے شالا سجن میرے میرے آوے میرا گلا پر وشان سجن میرے میرے آوے میرا گلا پر وشان تے گھر وچ چاہنن ہوئے تے گھر وچ چاہنن ہوئے دور تیرا او نگری وسے شالا او نگری وسے شالا جتھے میرے سجنا دا ڈیرا او رہن خوشیاں دے چانن سجن میرا ایڈا سونا جی کرے دیکھی جاواں یار میرا ایڈا سونا جی کرے دیکھی جاواں پیر میرا ایڈا سونا جی کرے دیکھی جاواں حسن یوسف حسن حسن یوسف میری سرکار دا چہرہ او نگری وسے شالا وے اٹھ اٹھ کوٹھے تو گاواں تو در سجنا دے جاویں وے اٹھ اٹھ کوٹھے تو گاواں تو در سجنا دے جاویں تے اکبر حج ہو جاوے تے اکبر حج ہو جاوے جے ویکھاں نوری چہرہ تے اکبر حج ہو جاوے تے اکبر حج ہو جاوے جے ویکھاں نوری چہرہ او نگری وسے شالا سجنا تیرے دید دی خاطر نینا دے بوئے کھولے سجنا تیرے دید دی خاطر نینا دے بوئے کھولے ہو جا پہ سننا سننا ہو جا پہ سننا سننا ہمیں تتری دا میرا ہو نگری وسے شالا ہو نگری وسے شالا جتھے میرے سجنا دا ڈیرا ہو رہن خوشیاں دے چانن ہو رہن خوشیاں دے چانن کدے نہ ہوئے اندھیرا ہو نگری وسے شالا پانی منگے تے میں کھوننا دے گیڑا او دل پر نو میں کول بٹھا کے اے دکھ پران چھیڑا او دل پر نو میں
کول بٹھا کے تے دل میں دکھ پرانے چھیڑا وہ دل پر میں کول بٹھا کے تے دکھ پرانے چھیڑا ہوئے در مرشد دا خانہ کعبہ در مرشد دا خانہ کعبہ تے حج ضروری کریے تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملیے او تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملیے کوئی در مرشد دا کدی نہ چھڈی او در مرشد دا کدی نہ چھڈی نتے ہو جائے گا روگی جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جوگی ہو جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑا جوگی پر میں نہیں میرا مرشد اچا میں نہیں میرا مرشد اچا اساں اچیاں دے سنگ لائی صدقے جاواں میں انہاں اچیاں تائیں او جنہاں نیویاں نال نبھائی او صدقے جاواں انہاں اچیاں تائیں او جنہاں نیویاں نال نبھائی آ جاؤ سجن سائیں ٹھنڈا ہو جگر میرا آ جاؤ سجن سائیں ٹھنڈا ہو جگر میرا میں تنہا روتا ادھر میرا میں تنہا روتا ہوں کوئی نہ ادھر میرا تم جان ہماری ہو تم شان ہماری ہو تم جان ہماری ہو تم شان ہو تجھے دیکھ کے سجنا ہوتا ہے نظر میرا آ جاؤ سجن سائیں ٹھنڈا ہو جگر میرا آ جاؤ سجن سائیں ٹھنڈا میرا آنکھیں تجھ تکنے کو ہر لمحہ ترستی ہیں آنکھیں تجھ تکنے کو ہر لمحہ ترستی ہیں اس سمے برستی
سن لے ذکر تیرا آ جاؤ سجد سائیں ٹھنڈا ہو جگر میرا ٹھنڈا ہو جگر میرا دربار پہ جاؤں میں غم اپنے سناؤں میں دربار پہ آؤں میں غم میں دن رات تڑپتا ہوں لمبا ہے سفر تیرا آ جاؤ سجن سائیں ٹھنڈا ہو جگر میرا آ جاؤ سجن سائیں ٹھنڈا تیرا یہ ذکر سکھاتے ہیں یہ رب سے ملاتے ہیں یہ ذکر سکھاتے ہیں یہ رب سے آ جائے گا دیکھنا تم اس سلسلے اور رب تیرا آ جاؤ سجن سائیں ٹھنڈا ہو جگر میرا میں تنہا روتا ہوں کوئی نہ ادھر میرا ادنا تیرا خادم ہوں اعمال پہ نادر ہوں ادنا تیرا خادم ہوں اعمال نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اے نگری ملک پر آیا تو پکا ڈیرا لایا اور تیرا دنیا ہوش بھلایا نیک
کم آیا جو وقت ہے عجب دنیا دی او ویکھیے ٹور اتوں ہور تے وچوں ہور چھڈ کے بنگلے جانے گور نیک کم آیا جو وقت ہے ایویں میری میری آئے کرنا پیا کفر دی بیڑی چڑھنا تینوں 2 گز کفن دا ملنا او بھی پایا پایا نہ پایا پاک او ذات جس نے بغیر تھماں دے آسمان نو چھت بنایا ہے پاک او ذات جس پانی دے اتے مٹی دا بچھونا بچھایا ہے پیران پیر دستگیر فرماندے نے کہ میں اپنی زندگی وچ کئی بندے ایسے مردے ویکھے جڑے بیمار نہیں ہوئے ہن یقیناً اساں بھی ایسے کئی ویکھے نے آپ فرماندے نے میں اپنی زندگی وچ کئی بندے ایسے بھی ویکھے جڑے بڈھے نہیں ہوئے ہن تے وہ پہلے مر گئے آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان 100 برس کا پل کی خبر نہیں جس کام واسطے خداوند کریم نے جو چیز بنائی اسے کام میں چیو سجدی ہے اسے چیو سونی لگدی کان خدا سنن واسطے بنائے نے اگر کوئی انہاں نال کھانا پینا شروع کر دے ہو سکتا ہے ویکھن والے لوگ بے وقوف آکھن گے بھی کان کھاون واسطے تو نہیں بنائے تو سنن واسطے ہتھاں نال چلنا شروع کر دے چلن واسطے تو خدا نے پاؤں بنائے ہاتھ چلن واسطے نہیں بنائے کدے یہ بھی سوچیا بھی خدا نے سانو کیوں بنایا خداوند کریم نے انسان نو اشرف المخلوقات بنایا پھر ان دی ہدایت واسطے نبی تے ولی پیدا کیتا اگر اس مشینری وچ کوئی خرابی آ جاوے گی تو مکینک موجود نے ایک بچہ نوجوان ہے لاہور تو آیا اس نے ایسی پیاری گل کیتی شاید کوئی فقیر وہ سمجھدا ہے پیچھے جے آیا کوئی تویز لے گیا کام نہیں ہویا وہ کہہ رہا سی بھی کام ہووے یا نہ ہووے کام دی واسطے تو نہیں نہ ہونا چاہیے ہمارے پیرو مرشد سجن سائیں بھی یہ فرماندے تھوڑا مقصد کچھ ہور ہونا چاہیے پھر انہوں میں 1-2 گلاں سنائیاں کہ بزرگ بھی یہ فرماندے نے کہ ایک مرید ہوندا ہے پیر دا ایک مرید ہوندا ہے مراد دا ایک مرید دنیا دا ہے مراد دا مرید وہ ہے جے کام اندا ہو گیا تے تاں بھی انہیں نہیں آنا ان دی مراد پوری ہو گئی تے جے کام نہ ہویا تے پھر بھی انہیں نہیں آنا یار اتھے کام تو ہویا نہیں وہ تو مراد دا مرید ہے دروشی پڑھو صاحب
یہ خدا دی رضا واسطے ہونا چاہیے. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جس وقت مرید ہوئے آپ دا امتحان شروع ہو گیا. کتنی تکلیف ہوئی، بلکہ وہ کافر تانا بھی دیندے سن، ہن تیرا خدا کتھے؟ بلا اپنے خدا نو، بلا اپنے نبی نو تینوں چھڈاون. اگر حضرت بلال دا عقیدہ کچا ہوندا وہ ڈول جاندے، یار مدد ہی نہیں ہو رہی، میں کی کھٹیا اس دین وچ آ کے. لیکن آپ فرماندے ہوندے ہیں کہ یہ اللہ تعالیٰ میرا امتحان لے رہے ہیں. اللہ کر سب کچھ سکدا ہے، مینوں بچا بھی سکدا ہے، لیکن اللہ دی ذات میرا امتحان لے رہے نے. آپ فرماندے ہیں عورت نے کوئی بانڈا خریدنا ہوندا ہے نا، ان وہ وجا کے ٹھوکر کے لیندی ہے، کتے کچا پلا تو نہیں. اسی طرح اللہ دی ذات مینوں ٹھوکر کے ویکھ رہے نے کہ بلال کتوں کچا تو نہیں. جدوں نصیب چنگے ہوندے نے تو بندہ چنگی سوچ سوچدا ہے. مراد دے مرید دے بارے وچ بزرگ لکھدے نے اے اس جانور دی مثال ہے جنوں اسی آنے ہیں مطلبی یار. اے مراد دا مرید بھی انجی ہوندا ہے. شاہ عبد اللطیف بٹائی نے تاں کھل کے لکھیا. آپ فرماندے نے میں ایک جگہ تے بیٹھا ہے، پانی دا چشمہ اتھے، بکریاں بڑی تیزی نال دوڑدیاں ہوندیاں نے، انہاں نوں پیاس لگی ہوئی، بڑیاں بے تاب نے پانی واسطے. جدوں پانی تے آئیاں تے پانی نو پی کے تے پھر اتھے مینگنا کرن لگ پئی. ہن انہاں دے نزدیک پانی دی قدر کوئی نہ رہی. جانور آندا ہے تے وہ پانی پی کے تے پھر اتھے گوہا کر دیندا ہے. اے مراد دا مرید بھی انجی ہوندا ہے کہ جے کام ہو گیا تے تاں بھی مینگنا کر چھڈیاں، تے جے نہ ہویا تے تاں بھی مینگنا کر چھڈیاں. ان دے وچ او جانوراں والی صفت ہے. ہاں بعض مرید ایسے ہوندے نے کہ انہاں دے وچ قبض تے بسط آندا رہندا. کدے جذبہ جوش ہویا، کام دوڑ دوڑ کے کیتا دین دا. کدے تھوڑی جی قبض ہو گئی، انہوں روحانی قبض آکھدے نے کہ ادوں دل نہ کیتا نہ نماز نو، نہ ذکر نو، نہ آمن جاون، لیکن رابطہ رہندا ہے کہ میرے شیخ فلاں جگہ تے بیٹھے. رابطہ رہے گا تو پھر بھی بزرگ کسے وقت بھی انہوں کھچ لمن. جے کنڈی کڈ بیٹھا، ذہن وچ یہ ہو گیا کہ میں نہیں جاواں گا تو بھی ارس ہی نہیں لگایا جاوے. میرے حضرت صاحب فرماتے نے جس وقت میں نہیں تھا تو اس وقت بھی دین کا کام ہوتا رہا، جب میں نہیں ہوں گا تو پھر بھی ہوتا رہے گا. یہ ہماری خوش نصیبی ہے کہ خدا ہم سے کام لے رہا ہے. اسی طرح دوستو یہ اللہ تعالیٰ دا کیڈا کرم ہے کہ اس سردی دے وچ دور دراز تو لوگ کٹھے ہوئے نے. تے کیوں ہوئے؟ کیسٹاں سنتے نے، فقیراں دیاں گلاں سنتے نے. انہاں نوں معلوم ہے اتنے سیاسی گفتگو تو نہیں ہونی، کسی فرقے دے خلاف تو گل نہیں ہونی. ہن کوئی سوچے بلا اتنے کیوں کٹھے ہوندے نے؟ یقیناً اسی خدا دی محبت واسطے کٹھے ہوندے. مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے لیکن یہ چیز زور نال نہیں ملتی، زاری نال ملتی. زور آپ فرماندے نے زور راہ بگزار زاری راہ بگیر. زور کو چھوڑ زاری اختیار کر. کسی بھی کام دے وچ وڈیائی، فخر، اپنے آپ نو کچھ سمجھ بیٹھنا، یہ کچھ بھی نہیں. خالی بندہ رہے. جس وقت تیرے وے سستی آوے تے ادوں بھی گڑ گڑا کے خدا اگے رو، یا اللہ تیری ساری مخلوق چما تا اگے گندا سی. ایسی محفل وچ مینوں جانا نصیب ہویا
میرے نفس تے شیطان نے مینو پھر سست کر دیا. اگر تو پیش پیش ہوویں تے پھر خدا دا شکریہ ادا کر. یا اللہ اگر تو مینو یہ توفیق نہ دیندا تو میں کیویں جا سکتا. مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے جس وقت تو شکریہ ادا کرنا ہے نا تے بلا سوچ کھاں یہ توفیق تینوں کہاں دیتی. شکریہ دی توفیق کہاں دیتی اللہ نے. تے پھر او شکریہ دی توفیق کہاں دیتی اللہ نے. آپ فرماندے نے جے تو غور کریں تو ایک تسلسل چل پوے گا. سارا کام خدا ہی کر رہا ہے جس تینوں اتنے گمراہی دے دور وچ پھر نیک پاسے لا چلے. جیڑا بندہ اپنے عملاں تے نظر رکھدا. ایک بزرگ فرماندے نے کالے میرے کپڑے تے کالا میرا ویس میں گناہی بھریا تے لوکی آکھن درویش. اپنے آپ نو جتنا کوئی بندہ گھٹاوندا اتنا خدا نو پیارا لگدا. یہ خدا دا کرم ہے جے تو داڑھی رکھ لئی مسواک رکھ لئی. اجے بھئی کیڑا وقت تیرا گزر چکا ہے. امام مالک رحمت اللہ علیہ دے بارے وچ نہیں سنیا آپ دا آخری وقت ہے. آپ نو غشی پیندی ہے کدے ہوش وچ آوندے نے تے مرید آکھدے پے نے یا حضرت کلمہ پڑھو. آپ اگو فرماندے نے لا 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 نہیں نہیں نہیں. مرید شاگرد حیران ہو گئے. ایڈا جید عالم آخری وقت کلمے دا انکار کری بیٹھا. جدوں ہوش آیا اپنے آپ پڑھن لگ پہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ. مریداں نے عرض کیتی یا حضرت اگے اساں تھانوں آکھیا کلمہ پڑھو تو تساں انکار کر دیتا. آپ نے فرمایا نہیں مینوں تو تھوڑی سمجھ ہی کوئی. مینوں نہیں ہوش جدوں تساں مینوں آکھیا کلمہ پڑھو. مریداں نے عرض کیتی یا حضرت پھر تساں لا لا تین واری کیوں آکھیا. لا میں نے نہیں. 3 دفعہ تساں نہیں نہیں کیوں پکارے. آپ نے فرمایا میرے کو شیطان آیا. آخری وقت ہر ایک مسلمان کو آوے لیکن میرے پیر فرماندے ہیں جس مرید ہو کے دل تے انگل لوا لئی انشاءاللہ اس فقیر دی ڈیوٹی ہے کہ آخری وقت آن کے ہر مسلمان کو آندا ہے. مینوں آن کے آکھدا ہے اے امام مالک تو میرے کو ایمان بچا کے جا رہے. میں انہوں آکھیا نہیں نہیں اجے نہیں پتا. اجے کچھ سا میرے وچ باقی ہیں. بھریا اس دا جانیے جس دا توڑ چڑھے. بھئی کی پتا ہوندا ہے اج تہجداں پڑھدا پیا اذاناں پڑھدا پیا شیطان کو بے خوف نہ ہو. اگر اپنے شیخ نہ تیری محبت قوی رہے گی تو پھر تیرا کچھ بھی نہیں بگاڑ سکتا. بازید بستامی رحمت اللہ علیہ ساڈے سلسلے دے سلار ساڈے سلسلے دے پیشوا آپ تبلیغ کردے ہوندے سن. ہر دور وچ اچھے لوگ بھی رہے نے تے برے بھی رہے. کئی شیطان لوگ ہوندے نے نیک لوگاں نو مذاق کردے نے. تبلیغ والیاں لوکاں نو تانے دیندے نے. کچھ نہ کچھ ویکھدے رہندے نے بھی انہاں دا عیب کوئی ہووے تے اسی لوکاں نو دسی. بلا دسو کھاں جیڑی بیری تے پھل ہوندا ہے انہوں ہی لوگ وٹے ماردے نے یا جیڑی خالی ہوئے انہوں ہی کوئی مار. کوئی فقیر بد زن ہو جاندہ ہے بد دل ہو کے بیٹھ جاندہ ہے جی فلانا بھی میرے ویر پہ گیا فلانا بھی میرے ویر پہ گیا. تو نہیں ویکھدا فقیراں کتے پیندے ہی ہوندے. تے جے فقیر ہن کتیاں تو چھپ کے گھر بیٹھ رہے تے پھر یا کتیاں دے مگر ہی دوڑیا رہے تے بشکڑی تے خالی رہے. کتیاں لے ڈنڈا کر دے اس دروازے لو ویکھدا جا جتھوں خیر ملنا. پھر تیری بشکڑی بھی بھر جاوے گی. کتے بھی بھونک بھونک کے آپے تھک کے دفع ہو جاون. یہ کتے نبیاں نو بھی پے نے اولیاء کرام نو بھی پے نے. دوستو تو الحمدللہ جماعت ہی ولیاں دی جیڑا ذکر اسی کرنے ہیں یہ پہلے زمانے وچ ہر مرید نو بھی نہیں دسیا جاندا.
پہلے کئی وظیفے ہور دسے جاندے ہیں، اخیر تے آن کے قلب دے وظیفے دی اجازت ہوندی ہے۔ اس خوش نصیب ہیں ساڈیاں بزرگاں دی سخاوت ہے کہ انہاں سانو یہ عطا کر دتی۔ باعزید بستامی رحمت اللہ علیہ تبلیغ کرنی شیطان ٹولے نے سوچیا انہوں کوئی ایسا شرمندہ کریے کہ یہ تبلیغ چھڑ دے۔ انہاں ایک عورت نو تیار کیتا، تینوں اتنے پیسے دیواں گے تو انہوں بازار دے وچ شرمندہ کر دے۔ باعزید بستامی رحمت اللہ علیہ یہ گلاں سنن والیاں بھی ہیں تو پھر ذہن چ بھی رکھنیاں کہ شیطان کس طرح سوچدا رہندا ہے۔ سب تو وڈے دشمن تو فقیر نے شیطان دے، جیڑا اگے ہی بے نمازی، جیڑا اگے ہی داڑھی مناوندا پیا، ان دے کول اس کی لینا۔ تیرے تے خدا دا کرم ہے، جوانی دا عالم ہے، تو تہجداں پڑھنا ہے، داڑھی رکھی ہوئی ہے، تبلیغ نو نکلنا ہے، مسواک تیری جیب وچ یہ انہوں کوئی ٹھنڈا کٹدا پیا شیطان، انہوں تو ساڑ ہی چھڈیا، ہر گل نال کرنا اللہ حق سجن سائیں، حق سونا سائیں، یہ تو انہوں بھئی بمب لگدے نے، انہوں تو بڑی تکلیف ہوندی ہے، وہ تیرے مگر چڑھے آیا ہے۔ پیر میٹھا رحمت اللہ علیہ فرماندے ہیں لوکاں مگر ایک ایک شیطان ہے، میرے مرید مگر 18 شیطان، لیکن رابطہ مضبوط رکھیں گا، 18 چھڑ کے 36 بھی ہو جاون تو وال ونگا نہیں کرے۔ اسی کوئی بے وارث ہیں، ساڈا چھیڑو تکڑا ہے، ساڈا نگہبان جڑا ہے وہ مضبوط ہے، ان دا رابطہ بالکل خدا دے نال مضبوط ہے۔ اس وجہ تو سانو یہ فخر ہے کہ وہ ساڈا ہی پیر ہے جن دا رابطہ اس طریقے نال۔ پورے پنڈ دے وچ تہجد پڑھا دینی یہ پھوکاں نال کام بندا ہے؟ تو تے میں تا اپنی بیوی نوں نہیں پڑھا سکدا، اپنے بچیاں نوں نہیں پڑھا سکدے، گلاں کرنیاں سوکھیاں، اوکھے پالنے بول۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے عالم لوگ اس طرح نے جویں کسے خوبصورت بندے دی تعریف کر چھڈی لیکن ویکھیا خود بھی نہیں، ایک سونی شے دی تعریف کر دین، ایسی تعریف کرنی کہ ویکھن والے بھی عیش عیش کر اٹھن، لیکن ویکھیا انہاں نے یوسف علیہ السلام دی تعریف کیتی تے ویکھیا تو نہیں، کتاباں وچوں پڑھیا، جو کچھ پڑھیا وہ ایسا بیان کیتا کہ لوگ مست کر چھڈے، تے بھئی جڑا ویکھ لوے وہ کیسا ہوئے گا؟ یہ اولیاء کرام ویکھ کے گل کردے، انہاں ویکھیا ہے وہ سونی شے جن دی وہ تعریف کردے نے بغیر ویکھن دے، بغیر ویکھن دے تعریف کرنی یہ سمجھو جی میں عالم نے، تے ویکھ کے کرنی یہ عارف نے۔ اولیاء را ہست قدرت از الہ، تیر جستا باز گردانت ذرا، اللہ والیاں نو اللہ نے طاقت دیتی ہے، اے کمان وچوں نکلیا تیر واپس کر لیندے۔ باعزید بستامی رحمت اللہ علیہ دے واسطے اے منصوبہ سوچیا گیا، اس عورت نے پیسے لے لے، انہیں آخیا میں شرمندہ کر دے مان، آپ بازار دے وچ گئے جا رہے نے یا محفل دے وچ تبلیغ کر رہے نے، وہ عورت گستاخ آئی، آپ دی داڑھی مبارک پکڑ کے آخ دی مولوی صاحب یہ تھوڑی داڑھی چنگی ہے یا ساڈے ڈگے دی پوچھل چنگی؟ دیکھو اپنے لو ویکھیے جی ساڈے نے اس طرح کردا تو کتنا غصہ آندا، کتنی تکلیف ہوندی، تکلیف تو ہوئی ہوے گی، لیکن آپ فرماندے نے میں تینوں سوچ کے دساں گا، متا غلط گل نہ ہو جائے۔ کنے دن سوچو گے؟ آپ فرماندے نے کل آویں فلاں ٹائم۔ پھر وہ مجمع رلیا آیا، وہ ٹولا گروپ رلیا آیا، وہ ہسدے ہسدے گئے بھی کیسی یہ نہیں انہوں سوجی ہے، کس طرح مزاق کیتا ہے۔ پھر سارے کٹھے ہو کے گئے، باعزید بستامی رحمت اللہ علیہ چار پائی تے آخری وقت آپ دا
یہ عورت جا کے پوچھ دیے وہ میرا تو جواب تساں دتا ہی نہ. آ فرماندے نے میری داڑھی چنگی. وہ عورت آکھ دیے تے اے تا تو مینوں پتا بھی داڑھی چنگی آکھنی تے کل ہی آکھ چھڑدا تو. آندا نہیں ایک دن میرا زندگی دا باقی ہا پتا نہیں آ یہ شیطان مینوں پھسلا دیندا پھر تیرے ڈگے دی پوچھل چنگی ہے. میں اللہ دے فضل نال با ایمان جا رہی ہن میری داڑھی چنگی. یہ گلاں ہونیاں ہوندیاں رہندیاں نے لیکن یاد رکھو پیر مٹھا رحمت اللہ علیہ فرماندے ہیں اگر شیطان پوری طاقت لاوے میرے مرید نو آکھے تو داڑھی منا ہووے مرید بلا سوچے کہ جڑا پکا فقیر بیٹھا ہے یہ تصور بھی کر سکتا ہے کہ میں مناواں گا. آ فرماندے نے کہ شیطان پوری طاقت لاوے میرے مرید نو آکھے داڑھی منا یہ داڑھی نہیں مناوے. میرے مرید نو آکھے نماز نہ پڑھ یہ سارا زور لا لوے میرے مرید کو نماز نہیں چھڈا سکتا. لیکن ایک دا ہے شیطان دا. یہ بھی فقیرو غور نال سنو. آ فرماندے نے ایک دا شیطان لا لیندا میرے فقیراں نو وہ کیڑا ہے آپس اندر لڑا دیندا. جس آپس اندر لڑدے نے تے فیض ادھروں بند ہو جاندا ہے. جدوں فیض بند ہوندا ہے تے پھر شیطان دا وار چل جاندا ہے. دیکھو زیادہ تو اسی نہیں سمجھ سکتے بزرگاں دیاں گلاں بھی جس وقت بندہ ایک دوسرے نال ناراض ہوندا ہے تے دل دے وچ غصہ آ جاندا. یہ کتھے آیا ہے جتھے اگے ذکر ہوندا جتھے اگے محبت ہوندی ہے جتھے اگے شوق ہوندا ہن ہر وقت دل وچ کڑدا رہندا ہے ان دے خلاف سوچدا رہندا. ذکر بند ہو گیا ہن رفتہ رفتہ وہ سارا کچھ کر سکے گا. اگر پیر نال محبت ہوے صحیح معنیاں وچ بھئی پرکھیں ہی پتہ لگدا ہے نا. حضرت صاحب فرماندے ہیں جس وقت وہ مجنوں واسطے چوری بھیجے کرے نا لیلا وہ لوگ ویکھ ویکھ کے بھی چوری آندی ہے وہ کئی مجنوں پیدا ہو گئے رستے وچ بیٹھ رمن. جس وقت وہ چوری آوے وہ پلیٹ وچ کجی ہوے سارے دوڑ دوڑ کے آمن میں اصلی مجنوں تو میں ہاں اصلی مجنوں تو میں ہاں. وہ نکرانی جیڑی ہے اوتھے چوری دے کے واپس چلی جائے. ایک دن لیلا نے پوچھیا میرے مجنوں دا کی حال ہے. وہ نکرانی آندی ہے کیڑا مجنوں جن دے واسطے میں چوری بھیج دی ہے تو نکرانی آندی اوتھے تک کئی مجنوں نے ایک تو ہے نہیں. اس نے کہا مجنوں تو میرا ایک ہی آ. انہیں آخیا لیلا اوتھے تک کافی ہو گئے. لیلا نے آخیا پھر اج پتہ لگ جاوے گا کیڑا مجنوں. پلیٹ دے وچ چھری رکھ دیتی اتنے پونا رکھ دیتا. جا انہوں آکھو بے لیلا خون منگدی. جس وقت تو پلیٹ لے کے گئی تو سارے مجنوں چوری والے دوڑ کے آئے. اگو ویکھیا تے وچ چھری تو اس نکرانی دے منہ والو ویکھدے نے ایک ہی شے. نکرانی نے آخیا تھوڑی لیلا اج خون منگدی. پھر ایک دوسرے دے منہ والو ویکھ کے آندے نے او مجنوں تو اگے بیٹھا چوری دیون خون دیون والا تو اگے بیٹھا. جدوں اس مجنوں کول جاندی ہے تو مجنوں پوچھدا ہے میری لیلا نے کی فرمایا. ساکھیا خون منگدی. سارے جسم چھریاں ماردا ہے تو اے پوچھ کے نہیں آئی کیڑی جگہ دا خون. متا میری لیلا نو میری چھاتی دا ہووے خون چاہیدا میں پٹدا دے بواں ساریاں وچوں قطرہ قطرہ نکلنا اتوں کتوں. پتا تو ادوں لگتا ہے نا کہ جدوں چھری آ جائے جدوں پیر دا فرمان آ جائے تو پھر مرید کیڑا قربانی دیندا. ساڈے تے پیر آکھدے نے داڑھی رکھ لو ہاں پکا مرید
لیکن داڑھی تو نہیں رکھی. سوچ نا کتنا تو مرید. سگٹاں چھڈ دے اور پیر آکھے تو بادشاہ بھی چھڈ دینی چاہیے. ہوں اپنے دل تے ہاتھ رکھ کے پوچھ تو کتنا ک مرید. لوکاں دے پیر مجھاں منگدے نے, لوکاں دے پیر ہاڑی سونی منگدے نے. ایتھوں ایک فقیر گیا اتنے الہ آباد شریف, تو پیسے کول تے لبدا پھرے خزانہ, میں خزانے چ پیسے پاؤنے. پھر کے آ گیا تو مینوں آخدا اتنے خزانہ کوئی. میں کہ اتنے دیون والا خزانہ ہے, وہ خزانہ نہیں. اسی فخر نال آخنے آئے گلاں, یہ جڑیاں چیزاں یہ ہے فنڈ یا اوراں پر, یہ منع نہیں ہے اور کوئی میری ذات واسطے بھی نہیں ہے. آج اتنا عرصہ ہو گیا ہے کہ بڑے پکے پکے محبت والے فقیر, میں سمجھنا کہ بڑے صحیح محبت والے یہ دسن کہ میں کدوں انہاں دے اگے سوال کیتا سی کہ مینوں تسی جگہ بنا دو. جدوں انہاں خود ویکھیا اپنے دین دی خاطر, تے ہن کئی وہ چوری والے نہ بنیا جے. دین واسطے مرکز بنے گا, تھوڑا بھی ہے میرا بھی سارے. تبلیغ وچ سستی نہ آوے, نگران بن کے نہ سمجھو کہ ہن ذمہ داری ختم ہو. تو کیڈا خوش نصیب ہے. کوئی دنیا دا وزیر اعظم کسے نو وزارتاں دیندا ہے تو وہ کتنے خوش ہوندے. انہاں دے نزدیک انہاں دے مقابلے وچ کچھ بھی نہیں. تو ایسی جماعت دا نگران بنیا ہے, ایسی جماعت دا صدر بنیا ہے, ایسی جماعت دا تو رکن ہے جڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو جماعت پیاری. مولانا عبد الغفور مدنی رحمت اللہ علیہ انہاں نو خواب دے وچ سرکار مدینہ ملدے نے. آپ فرماندے نے کہ خواجہ محمد عبد الغفار نو آکھو کہ تھانوں مبارک ہووے, تھوڑی جماعت ویکھ کے مینوں اپنے صحابی یاد آوندے. کدے رشتہ داراں تے جانا ہے وہ تینوں انج ہی ملدے نے جویں تینوں فقیر ملدے نے. قرآن پاک وچ لکھیا ہے کہ آپس اندر انہاں دی محبت رحم دل نے, کفار واسطے سخت نے. ساڈے حضرت صاحب فرماندے نے اپنے گھر وچ بیویاں نال اچھا سلوک کرو. یہ بڑی گل ہے. کتنے فقیر نے جنہ عمل کیتا ہوئے یہ گل سن کے, یار ناں دے مرید ہے نا تو جی اپنی ذات واسطے کوئی گل کرے پیر میرا تے پھر تو اعتراض کر این شریعت دے مطابق جی میں نبی کریم دا طریقہ. پیر سونا سائیں رحمت اللہ علیہ انہاں دے پیشوا بھی والد ماجد بھی ایک دن بیٹھے ہوئے, یہ گناہگار بھی اتھے گیا. کیسی وہ گھڑی ہے, کیسا وہ وقت ہوں. نویں نویں برتھی ہویا ہے, اجے بھی نویں ہے دوستو. یہ تو تھوڑی حسن زن ہے, اللہ تعالیٰ مینوں اس قابل بناوے, لیکن میں تو اپنے آپ اجے بھی ایک ادنا سا فقیر ہی سمجھنا. اللہ کرے مینوں فقیر ہی بنا لو. اتے بیٹھ کے حضرت صاحب فرمایا بھی دیکھو میرے آقا دی سنت ہے, اپنے گھر وچ بیویاں نال اچھا سلوک کر. خدا دا کرم میں آپ کو داڑھی بھی آ گئی, امامہ بھی آ گیا, مسواک بھی آ گئی, آپ تہجد بھی پڑھتے ہیں. ایک اور چیز بھی ہے جو سنت ہے, اپنی بیویوں کے ساتھ اچھا سلوک کر. یہ میرے آقا دی سنت. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ عورت دے غصے تے صبر کرے اللہ دی ذات اس بندے نو دوزخ کو دور کر دے جاندے. اگر بیوی صبر کر دیے تے اللہ دی ذات اس عورت نو دوزخ دی اگ تو دور کر دے جاندے. یہ ہن ویکھو کتنی گل ہے. پھر آپ نے فرمایا اج جا کے تساں اپنے گھر وچ اپنیاں بیویاں دے نال رل کے کھانا کھانا. حضور جس وقت ہساون تے آندے ہیں نا ہساؤندے ہی بڑا.
روندے روندے آندے اوتھے ہسدے ہسدے جاندے پھر آپ نے فرمایا ہاں اگر کسی گھر گوشت پکا ہوئے تو ایک پاسوں بوٹی تو اپنے منہ چ پاؤنی ہے دوسرے پاسوں اپنی بیوی نو آکھنا منہ چ پھر فرمایا اپنی بیویاں نو ایتھے بٹھا کے تے بماٹلیاں جویں اس طرح کرنا دیکھو وچ عاشق بھی بیٹھے سن تیرے میرے ارگے بھی بیٹھے سن نصیر الدین شاہ صاحب بڑی وڈی جماعت آئی کہ پیر میٹھا رحمت اللہ علیہ دا خلیفہ پھر پیر سونا سائیں دی بیعت کیتی ہے اپنے پیر بھائی دی بیعت کیتی وہ سویرے آن کے سے سارے بیٹھے حضور نے پوچھا ہاں بھائی کس کس نے عمل کیا ہے رزلٹ پوچھتے ہوں کھڑیاں کر کے اتوں کوئی بندہ ملن جانا ہاں بھائی کیا کام کیا ادھر تبلیغ اتنی ہرس آئی کھڑیاں کر کے وہ اس کو گلاں پوچھنیاں کر پھر پوچھے ہاں بھی کس کس نے عمل کیا سارے دسیا کچھ وہ شاہ صاحب فرماندے نے رحمت اللہ علیہ بہت بڑی جماعت ہے بڑے بزرگان انہاں دی جماعت دے کتنے خلیفے نے ہوتے آپ فرماندے نے حضور 3 بیویاں ہولیاں سن انہوں تو میں بماٹلیاں دے لیاں ایک باری ہے میں نہیں کر سکتا حضور نے فرمایا تینوں ثواب مل گیا ساڈے پیر اللہ دے فضل و کرم نال کوئی غیر شرع گل نہیں دستے جو دستے نے قرآن حدیث دے مطابق دستے یہ سارا کام انہاں دا ہے یہ انہاں دا ہی سلسلہ ہے جیڑے ان دے وچ دلچسپی لون گے میرا پیر خوش ہو پیر راضی ہوئے تو پیر میٹھا سائیں فرماندے نے پیر ہے میزاب فیض کبریا پیر ہے راضی تراضی ہے خدا جے پیر راضی ہو جاوے تو خدا راضی ساڈا پیر کیویں راضی ہوندا ہے پیسے لے کے نہیں ہاتھ چما کے نہیں لتاں گھٹا کے نہیں میرا پیر سونا سے فرماندے ہوندے ہیں آپ میرے ہاتھ چومتے ہیں پاؤں چومتے ہیں میری منقبتیں پڑھتے ہیں میں اتنا خوش نہیں ہوتا جتنا آپ کو شریعت کا پابند دیکھ کر خوش ہوتا پیر سجن سائیں مدد اللہ علیہ ایس کی فقیراں سنے کہ تقریر عرس سالانہ عرس تے کچھ علماء نے آپ دی تعریف کر دیتی انہاں دی موجودگی دے وچ وہ بیٹھے ہوئے نے تعریف کر دیتی ہمارے بزرگ ایسے ہیں ہمارا پیر سجن سائیں ایسا ہے اس نے ادھر بچہ دیا ادھر بچہ دیا آپ سنتے رہے جس وقت حضور دی واری آئی آپ فرماندے نے ان لوگوں نے مجھے بہت شرمندہ کی میرا جی چاہتا تھا میں اٹھ کر چلا جاؤں لیکن اتنے لوگ آئے تھے ان کی وجہ سے بیٹھ گیا ہوں میں پوچھتا ہوں کتی کس پیر کے پاس جاتی اس کو 10-12 بچے ہو جاتے داتا صاحب فرماندے نے پیر نہیں اڑتے مرید اڑاتے تعریفاں کر کر کے جب ناقص بندہ ہوئے تو ایتھے لے جاندے نے کہ انہوں پھر پیچھا ہٹن دا رستہ ہی کوئی نہیں لوگ آکھن لگ پے تو کامل یہ تو اکمل ساڈا تو ایمان ہے حضور تو ہے نہیں اکمل لیکن ساڈے واسطے تعلیم ہے کہ جدوں پیر یہ گل آخدا پیا تو کوئی خلیفہ کیویں وڈیائی وچ ہو جاوے تے اس طرح آکڑ چ ہو جاوے کہ منقبتاں ہومن لگ پیاں تعریف ہومن لگ پوے جدوں ساڈا شیخ یہ گل نہیں تسلیم کردا تے کسے خلیفے نوں میں قدم سنبھل کے رکھنے چاہیے سکندر دی گل لکھی ہوئی ہے یا کسی ہور دی ارسطو دا پیرا او بادشاہ جیڑا ہا او ایک عورت دے اتے عاشق ہو گیا جس وقت عاشق ہو گیا ارسطو جیڑا ہا او تبلیغ دے وچ انہوں سمجھاوے منع کرے کہ تو ایسا کام نہ کر وہ ہن بادشاہ سوچیا کہ میرے پیر نے آخیا تے چلو میں چھڑ دینا
تھوڑا جہا پیچھا ہویا تو اس عورت نے پوچھیا کہ اس اپنے بادشاہ کو کہ تو میرے لیے خیال کیوں چھڈ گئی؟ اس دسیا میرے شیخ دی تعلیم۔ اس عورت نے سوچیا کہ میں دے شیخ نو اپنے مگر نہ لا لواں۔ وہ جتھے وہ تجربے کردہ، جتھے وہ بغیچہ بادشاہ نے بنا کے دتا آیا، اوتھے وہ عورت چلی گئی، اوتھے جا کے تے گیت گاؤندی۔ یہ ارسطو نو پتا وہ بادشاہ لک کے بیٹھا ہے، ارسطو نو پتا لگ گیا کہ میرے امتحان واسطے آئے۔ ارسطو اس عورت دی طرف گیا، انہوں آخدا ایک گیت ہور سنا۔ وہ عورت آخ دیے مینو اپنے کندھیاں تے بٹھا تے پھر میں گانی۔ ارسطو نے انہوں کندھیاں تے بٹھا لیا، وہ گیت گاندی گئی، جدھر بیٹھا بادشاہ ادھر لے کے ٹر گئے۔ دیکھو اللہ والوں نو کتنا علم ہے، کتنی ہوشیاری۔ جس وقت اتنے گئے تے عورت اتو چھال مار کے اتر گئی تے بادشاہ نو آکھ دی اے ہے تیرا پیر؟ بادشاہ نے پوچھا پیر صاحب یہ کی گل؟ آپ نے فرمایا بیٹا میں تاں روکنا عورتاں نو جدو میرے جیسے بندے تے سواری کر سکدیاں نے تے تو کی شان؟ جڑا قطعی طور تے انہاں دے خلاف، یہ تو میں تیرے سمجھاون واسطے جیڑا بغیر تار دے میلاں تے گل کر سکدا ہے، میلاں تے چیز ویکھ سکدا ہے، تے میں اپنے باغ وچ نہیں ویکھدا پیا کہ تو بوٹے نہ لکیا بیٹھا۔ تیرے سمجھاون واسطے میں کی جیڑیاں چیزاں تو بزرگ منع کردے نے انہاں وچ فائدہ سی۔ مرید تو کہدا ہے جے پیر آکھے نماز پڑھ تو تو آکھے میں نماز بھی نہیں پڑھی۔ انہاں پیران دے بڑے توے لگے ہوئے نے، وہ جی نماز نہیں پڑھتے، وہ جی مسیتے نہیں جاندے، بھی جڑے پڑھتے نے ادھر آ جاؤ۔ گلا کرن دی کیڑی ضرورت؟ انہاں دا نام لے کے چنگیاں بندیاں کول تو روکدا پھرنا۔ جتھے پھل ہوندے نے اوتھے کنڈے بھی ہوندے۔ اگر برے لوگ ہیں تے اچھے لوگ بھی ہیں، قیامت تک بھی رہن۔ جتنا جتنا اندے وچ تسی کام کرو گے اتنا اتنا تھوڑا دین دنیا دا فائدہ ہو۔ جویں ویکھ دیو کہ جڑے بندے الیکشن تے کھڑے ہوندے نے تے پھر انہاں دی کوئی سپورٹ کردا ہے، جس وقت وہ جت جاندا ہے تے پھر کتنے لوگوں دے مگر ہوندے نے یار سانو کم کرا دے، سانو کم کرا دے، تیرا تعلق ہے اگاں بھائی اے اسی سارے ہی سرکار مدینہ واسطے ووٹ منگدے پھرنے، اپنی ذات واسطے کچھ بھی نہ سوچو، اپنے جو مسائل ہیں اپنے پیران دے سپرد کرو، پیر ساڈے خدا دے سپرد کر دیندے۔ انشاءاللہ تعالی دیر ہے اندھیر نہیں، فقیروں کی جھولی میں ہوتا ہے سب کچھ، جانچ لیتے ہیں دیتے ہیں تب کچھ، مگر ان سے چاہیے لینے کا ڈب کچھ۔ سوچ لایا ہوئے کدے انہوں لوز کر لینا ہے، کدے گاں کرنا ہے، تے پھر کرنٹ بھی اسی طریقے نال آنا ہے۔ عقیدہ تیرا پختہ ہو، تیرا کام ہووے یا نہ ہووے، اس طریقے نال بھی میں تے پیر آخرت واسطے پکڑے، میں تے پیر تزکیہ نفس واسطے پکڑے، آنا جانا رکھے۔ ایک مرتبہ حضور نے کیڑی سونی مثال دیتی ہے کہ سمندر دے وچ سپاں ہوندیاں، وہ ساریاں سپاں اتلی سطح تے آندیاں نے پانی دے، پھر تھلے جاندیاں نے، پھر اتنے آندیاں نے، وہ تھکدیاں نہیں، یہ نہیں آکھدیاں کہ اسی تو کنی واری گئیاں ہیں ساڈے وچ تو رحمت دا قطرہ پیا نہیں۔ مرید انج ہی آندا رہے، کدے رحمت دا قطرہ ضرور پوے۔ قبر وچ تینوں اس سفر دا فائدہ ہوے، اس صحبت دا فائدہ ہوے۔ جدوں بزرگاں نے فرمایا ہے
یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت بیرے. سب تو بہترین طریقہ بزرگاں نے تزکیہ نفس دا صحبت اچ دسی. مک جانے آئے کام نہیں ہو مکنے. رات انہاں دی بھی گزر جانی ہے جڑے گرم بستریاں چ بیٹھے. رات انہاں دی بھی گزر جانی ہے جڑے بریاں کماں واسطے نکلے ہوئے. جا کسے بیمار کو ہسپتال وچ پوچھ وہ آکھدا ہوئے گا یا اللہ مینوں صحت دیویں تے میں جلسیاں تے جاواں کراں گا, میں نیکی کراں گا. بیماریاں دا پتہ ہی نہیں لگدا پیا. لکھاں روپیہ خرچ ہو چکا ہے, تکلیف وکھری, کام بھی چھٹ گئے, پیسے بھی خرچ ہو رہے نے. انہاں دی سمجھ نہیں آ رہی اسی خدا دا کیڑی کیڑی چیز دا شکریہ ادا کر سکنے. اللہ نے سانو تندرستی دی, اللہ نے سانو نبی کیسا دیتا, اللہ تعالیٰ نے سانو پیر کیسے دیتے. مزہ تاں ہے بھئی غیر بھی تعریف کرن تا. ایک اسلام آباد تو فقیر وہ چھٹی لئی آندا میں اپنے افسر نو نہیں دسیا وہ ہور مسلک دا کہ میں ارستے چلیا. ویسے میں چھٹی لے لئی تے میں ارستے گیا تے پھر انہیں مینوں فون کیتا کہ میں وہ سی ڈی لائی حضرت صاحب دی کہ وہ ویکھ کے آندا جی ایو جہاں بزرگاں نوں تاں اسی بھی من لے. حقیقت چھپ نہیں سکتی, بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے. کاغذ جہاں پھلاں چو خوشبو نہیں آتی. حقیقت جیڑی وہ چھپتی نہیں. لاکھ واری نہیں کوئی پردہ پاؤندا رہے حضور یہ آخدے رہے اسی کچھ بھی نہیں ہے کہ سانو داڑیاں کنے رکھا چھڑی, سانو نمازی کنے بنا چھڑی. ساڈے دل وچ ایو جہا خیال جڑا آیا ہے یہ کتاباں پڑھنے نال تے نہیں آوندا. کتنے کتاباں پڑھ کے عالم کتاباں ہی بن گئے نے, انسانیت بھی نہیں رہی. جڑے عالم بزرگاں کول جاندے رہے صحبت کیتی کہ انہاں پھر اس علم کو بیزار ہو گئے. بلے شاہ فرماندے نے جن نے پڑھیا علم کتاباں اسی گل چ کریے تے لوگ آندے نے جی عالماں دے خلاف بولدے. عالماں دے خلاف کون بولدے؟ عالم خود بھی تے ویکھے نا بھی تو عالم والا کام کیڑا کر. پا نہ پڑھی تے وقت نو پھڑی عالم بنیا. بیوی گھر نماز نہیں پڑھدی علامہ دی, بچی دا پردہ کو نہیں علامہ دا. یہ جی علامہ دے خلاف بولتے نا عالمہ دے. نہ بھی عالمہ دے تسی غلام. بلے شاہ فرماندے پے نے جن نے پڑھیا علم کتاباں او کیڑا خاص حجاباں جیڑا چتر سوال جواباں دا او علم عرفان نو کی جانے. جیڑا پیر اپنے دا عاشق نہیں ہو پیر دی شان نو کی جانے. چھاپے وچ غلطی ہو جاندی, چھاپے وچ اضافہ ہو جاندا ہے, لیکن صحابہ کرام نے جویں اپنے نبی نو ویکھیا اسی طرح انہاں عمل کیا. اگوں انہاں دے منن والےاں نے جویں انہاں نو ویکھیا انہاں اسی طرح عمل کیا. اسی طرح چلدا سلسلہ اج بزرگاں تک آ گیا. اسی جویں انہاں نو ویکھنے ہیں اسی کوشش کرنے اسی اسی طرح عمل کریں. ساڈا پیر کھاندا کیویں, ساڈا پیر پہندا کیویں, ساڈا پیر چلدا کیویں, ساڈے پیر دی داڑھی کی ہو جائیے, ساڈے پیر دے سر تے امامہ ہے, مسواک کر دے, جو اسی ویکھنے ہیں پھر اسی عمل کرنے. ہن کتاباں دے وچ زیر زبر دی فرق آ جاندا ہے, لیکن جیڑا صحبت دا علم ہے اندے وچ فرق نہیں آندا. صحبت صحابہ کرام دے کول کناں دا علم ہی آن. ایک ہوندا ہے اکھاں نال پڑھنا, ایک ہوندا ہے کناں نال سننا تے اکھاں نال ویکھنا. یہ وہ علم ہے دوستو جیڑا اسی طرح چلدا سلسلہ اج بزرگاں تک آ گیا. اسی جویں انہاں نو ویکھنے ہیں اسی کوشش کرنے اسی اسی طرح عمل کریں. ساڈا پیر کھاندا کیویں, ساڈا پیر پہندا کیویں, ساڈا پیر چلدا کیویں,
ساڈے پیر دی داڑھی کی ہو جائیے، ساڈے پیر دے سر تے امامہ ہے، مسواک کر دے، جو اسی ویکھنے ہیں پھر اسی عمل کرنے۔ ہن کتاباں دے وچ زیر زبر دی فرق آ جاندا ہے، لیکن جیڑا صحبت دا علم ہے اندے وچ فرق نہیں آتا۔ صحبت صحابہ کرام دے کول کناں دا علم ہی آن، ایک ہوندا ہے اکھاں نال پڑھنا، ایک ہوندا ہے کناں نال سننا، اکھاں نال ویکھنا۔ یہ وہ علم ہے دوستو جیڑا سینہ بسینہ چلدا آ رہا۔ ایک فقیر ہے محمد عارف کھڑا ہو کے دسے، دیکھو جزاک اللہ بھائی، یہ بیچارہ تھتھا ہے، کسی جگہ تے گیا، دوسرے فرقے دا بندہ اندے نال کوئی بحث کرن لگ، یہ آندا میرے پیر دی ایسی نگاہ ہوئی، وہ کوڈی کوڈی ہار گیا تے رون ہار ہو، وہ آکھن لگ پہ یار تو بزرگ ہے، ہاں لوہا اگ وچ ہو کے اگ ہووے، پھر نبی تو ولی تو کمیں رب الگ ہووے، اس طرح کو شعر ہے، جیڑا لوہا اگ وچ پا دیو نا تو وہ بھی اگ ہی بن جاتا، جیڑا بزرگاں کول بہندا رہندا وہ بزرگ ہی بن جاتا۔ جے اسی پنجاب وچ بھی رہنے ہیں نا تو انشاءاللہ تعالی ساڈے تعلق شیخ نہ مضبوط رہن، دور نہیں ہے۔ دور وہی ہوندا ہے جیڑا اپنے شیخ نو یاد نہیں کردا، اپنی توجہ شیخ ال نہ ہووے، وہ دور ہوندا ہے، باویں قریب بیٹھا ہو۔ دیکھو اے فقیر آندے نے جی میں ماہانہ میٹنگ، یہ جڑے تھانوں سدے نے بھلا یہ ویلے نے، تھوڑے نال کاروبار نہ زیادہ ہے۔ کئی لوگ پھر اس نو بوجھ سمجھن لگ پاؤں، ہاں جڑا تکلیف ہے بوجھ ہے وہ دسیا، میٹنگ دا مطلب ہی ہے کہ اس وجہ تو اسی نہیں حاضر، اس وجہ تو سانو اے تکلیف، وہ مل جل کے، یہ کوئی ٹیکس تھوڑا ہے، یہ کوئی جبر تھوڑا ہے، یہ تو تھوڑے مشورے واسطے میٹنگ تو تاں ہی وہ کرتے ہیں نا، ورنہ تھانوں آخ دینے بھی آئے کام کرنا۔ میٹنگ دا مطلب یہ ہے اتنے جا کے تے مشورہ کیتا، نگراناں نو چاہیے اپنے حلقے وچ جیڑی تکلیف ہوے وہ دسو بھی اے تکلیف، اپنے جلسیاں دا حساب کتاب ہے، یہ اتنے تربیت ہوندی بھائی، کس طریقے نال جلسہ کرنا ہے، کیویں کراونا ہے، وہ اس طریقے نال پھر فائدہ زیادہ ہوندا ہے۔ جو مسئلہ یہ آکھدے نے وہ بھئی وہ کوئی فرض نہیں ہے تھوڑے تے، جو مرنا ہے آخرت واسطے بھی کچھ کرنا چاہیے۔ میرے آقا بھی کردے ہوندے، دین دے وچ بھی پیسیاں دی ضرورت پی جاندی، اپنی ذات واسطے کوئی کرے تے پھر منع، لیکن دین واسطے میرے آقا نے نہیں فرمایا اے میرے صحابہ بلا کتنا کتنا لیاؤندے ہو تسی، پھر صحابہ کرام نے بڑھ چڑھ کے حصہ نہیں لیا۔ ساڈے تا جیڑا دینا ہے جو مقرر کرتے ہیں فقیر، ادو پیچھے گھر میں کچھ بھی نہیں، جنہ دا سلسلہ ہے صدیق اکبر دا سلسلہ ہے۔ میرے آقا نے مجمع وچ پوچھیا اے صدیق لیاندا کی تے گھر کی چھڈنا ہے، حضور نو پتہ ہا یہ گھر کچھ نہیں چھڈا ہے، نے کہا یا رسول اللہ گھر اللہ اور اللہ دے رسول دی محبت چھڈا ہے، جھاڑو بھی لے آندا، سارا کچھ لے کے آ کے تے سامان کتنا ہا، ٹرالی تے لے آیا، ٹرک تے لے آیا، اتنا سامان آ جیڑا سر تے چوک کے لے آیا، تے پھر بھی وہ خوش ہیں کہ میرے آقا نے قبول کر لیا۔ ساڈے کول کی کمی ہے بھائی؟ کیڑا فقیر ہے جن دے کول صرف ایکو جوڑا ہوئے؟ غریب تو غریب دسے، اوویں دل ہی غریب ہو گیا تھا۔ سگٹاں تے کتنے پیسے لاؤندا ہوندا سا مہینے دے؟
داڑھی مناون تے کتنے لاؤندا ہوندا سا ادوں تو غریب نہیں سا نہیں اس پاسے لاون تو شیطان منع کر دے یہ فقیر نو نہ مقرر کیتا ہے وہ اپنے سکوٹر تے جاندا ہے گھراں وچ جاندا ہے تواڈے کول جاندا ہے تے اون دے نال ویلکم کیتا کرو ان دی حوصلہ افزائی ہوے جہے علاقے میں جانا پہلے اطلاع کی جاتی ہے اتنے وہ بندے کٹھے ہو کے انہوں ملن کوئی ویخ دیو کہ یہ کام جائز نہیں میٹنگ میں دسو بھی آیا کام جڑا بھی یہ نہیں جائز ویکھو ہر جماعت کا مرکز ہے کوئی نہیں ساڈا کوئی مرکز ہے حضور نو لیا کے جلسہ کرانا ہو تو کتنے کرا کدی کتے کتنا اوکھا کتنا خرچہ ہوندا ہے تے جی ایک تھان تے بنیا ہوئے سال پچھو اسی کوئی ایک کام ہی کریے تو پھر اسی پورا کر لیں ساڈے بچے اوتھے پڑھن ساڈی اپنی اوتھے تربیت ہوئے حضور دی نگاہ کرم ہوئے کام بنتا رہے خوش نصیبی سمجھ بزرگ فرماندے نے اگر کوئی سائل مالدار بندے کو آوے تے مالدار سمجھے کہ خدا دی طرفوں تحفہ ہے یہ جڑا سائل ہے نا مالدار کو گیا ہے تے اے خدا دی طرفوں تحفہ ہے ہن بھلا کی قدر کردا احسان سمجھدا ہے نہیں یہ بھی اللہ دا احسان سمجھے کہ تینوں اس قابل بنایا سو کہ تیرے کول کوئی آیا جے تیرے کول نہ ہوندا تینوں جانا پوندا تو پھر اسی طریقے نال بھائی جتھے بھی کوئی فقیر ہے یہ کام کر کے دسو اپنے اپنے نگراناں دے مشورے نہ کرو نگران میٹنگ جاون کرن اتوں ہدایتاں لے کے آون جو کم صحیح ہوے اس تے عمل کرو اگر کوئی غلط کام ہے وہ پیش کرو بھی یہ غلط ہے ایسا نہیں کرتا کوئی نہ کوئی اعتراض والا کام اپنے ذہن چو کڈ چھڈو ان دی پھر ایسی عادت پی جاندی بے یقینی دی نظر کدے کدے ہیرے تے موتی نو پتھر بنا کے پھینک دیندی 10 بندے بیٹھے میٹنگ واسطے بھئی 7 بندے ایک پاسے ہو جاون دوسرے بندے اگر اڑے رہندے نے تے ضدی نے یہ ہن خوش ہو جاون بھی ٹھیک ہے اسی تواڈے مگر ایک بندہ بھی ہویا باہر لگا گا نہیں جی یہ کام غلط ہے نہیں جی یہ کام غلط جماعت دا کام ہوندا ہے جماعت دا کام ہی ہوئی ہے نا میٹنگ دے وچ او ہن 10-12 بندیاں دے وچوں ادھ نالوں زیادہ ایک پاسے ہو جان میرے آقا بھی مشورہ کردے ہوندے سن پر جڑے زیادہ جڑے پاسے ہو جاندے سن اون دے تے عمل ہوندا مشورے دا مطلب یہ ہوندا حکم نہیں آیا گل میں کیتی ہے بھئی اے منوی وے نہیں وہ تو اپنی پیش کر دوسرا اپنی پیش کرے پھر ان دے چ رائے شماری ہوئے جیڑے پاسے ووٹ ود جاون تے پھر دلی طور تے تسلیم کر پھر تو ہویا تیرے دل چ بغض کوئی نہ پھر تو ہویا دلو فقیر ورنہ اتو فقیر ہیں اجے وچو فقیر نہیں ہویا پھر وہ نقصان کرے جماعتاں نو خراب کرے جتنا تو نقصان کرے گا اتنا گناہ تیرے ذمے آ جائے کسے فقیر نو سست کر دے گا اتنا یہ گناہ تینوں ملے گا جتنا تو تبلیغ کر کے کسے بندے نو اس پاسے لاویں گا اتنا ثواب تینوں ملتا رہے مرن دے بعد ثواب دی ضرورت ہے گناہ دی ضرورت نہیں ثواب نال تینوں خوشی ہوے گی گناہ نال تینوں پریشانی ہوگی ایک بزرگ نے لکھیا مولانا روم نے شاید لکھیا ہے بھئی کھارے پانی نال بھی کدے پیاس بجھی مزید بڑھتی جاتی تے جے میٹھا پانی پی لویے نا تے پھر پیاس جیڑی وہ بجھ جاتی آ فرماندے نے گناہ کھارا پانی یہ جتنا بھی کردے جاؤ پریشانی ودیاں جائیں تے جے ثواب کرو نیک کام کرو یہ میٹھا پانی ہے اندر سکون آ جاوے گا تیری پیاس بجھ جاوے یہ نیک کام کرن واسطے جلسہ کیتا جاندہ مشوریاں دی ضرورت جیڑے جیڑے لوگ ویکھدے نے
کدے تھوڑے اس مشن تے کسے تنقید بھی کی؟ وہ لوگ آندے نے اچھا سلسلہ ہے، گو ساڈی جماعت چ نہیں بھی پھر بھی تعریف کرتے ہیں کہ اے یار کام چنگا ہے، سارا دن کام دکان تے کر دے، پھر رات نو تبلیغ کر دے، سفر جاندے تبلیغ کر دے، نہ عالماں دی اولاد نہ پیراں دی اولاد۔ یہ خدا دا کیڈا کرم ہے ساڈے فقیراں تے، کہ پیر دی نظر کرم نے تو ہور کی، ان دی نہ شکری نہ کر۔ ایک بزرگا وہ ویکھدا پیا کہ کسے بندے نے پانی پیتا، اجی میں ساڈی عام عادت، پانی پیتا تھوڑا جہا پی کے تے باقی جیڑا وہ روڑ چھڈے۔ یہ جڑا بزرگ ویکھدا پیا اینوں غش پے، انہوں ہوش آئی، لوکاں پوچھیا بھی تینوں غش کیوں پی گیا؟ آندا اس نے خدا دی نعمت دی اتنی بے قدری کی۔ اگر خدا زمین دے ہیٹھوں پانی ختم کر دے یا اینو جنگل وچ ضرورت پی جاوے پانی نہ ہووے تے پھر اینو قدر پوے گی اس چیز۔ جیڑی نعمت دی نہ شکری کیتی جاندی ہے خدا اپنی نعمت واپس لے لیندا۔ مینوں یہ شک پیا ہے کہ اس نے نہ شکری کیتی ہے کہ ایسا نہ ہووے خدا زمین تھلیوں پانی نہ ختم کر دے۔ کسے بھی نعمت دی نہ شکری نہ کر، یہ نعمت ہے ساڈے۔ اللہ والیاں سانو گندیاں نو گل نہ لایا، ساڈیاں عیباں تے پردہ پاؤندے، ساڈی وہ تعریف کرتے رہتے ہیں، سانو پتا سی جی وہ جہان۔ آپ فرماندے نے وہ جماعت میری، ساری جماعت ہی اللہ تعالی دے ولیاں دی ہے، اس بزرگ دی ہے، لیکن یہ ساڈے تے یہ سانو فخر نہیں کہ حضور سانو فرماویں یہ ساڈے اپنے نے۔ یہ جو کام مشورے نہ ہوندا ہے ان دے اوتے عمل کیتا کرو، جیڑا کام یہ کھڑا کر کے تاں دکھایا گیا ہے کہ کوئی لوگ ہور نہ شروع ہو جائے۔ جیڑے پیسے کسی نگران کو جمع کراؤندے ہو ان دی رسید لے کے تے یہ کمیٹی والوں دتی کر۔ کئی نگران نے وہ پیسہ لے کے تے اپنے کول رکھی رکھ دے، انہاں دا آمن نہیں ہوندا، نہیں وہ فوراً پہنچایا کرو کسی طریقے انہاں نو پتہ لگے ساڈے کول اتنے پیسے آ گئے۔ ہن کئی لوگ یہ آکھدے نے وہ جی کدائیں زمین دا تا کرن، بھی زمین دا کیویں کرن، وہ ہوئے 12 لاکھ دی 2 لاکھ تسی بیانہ دے بیندے ہو، ٹائم نال پیسے نہیں، وہ 2 لاکھ بھی چلا جا۔ وہ تسی رسیداں لگو ویکھو انہاں دے کول، پھر وہ ہر مہینے آن کے تھانوں دسن کرن گے اتنے 11ویں تے فلانے فلانے بندے کول اتنے آئے نے، بھئی وہ اپنا ویکھو بھی نام وچ آیا کہ نہیں آیا۔ کتنی عورتاں نے انہاں پیسے جمع کرا کے رسیداں سانو لیا کے دتیاں، اپنے نگراناں نو اساں پیسے جمع کرا دیتے، رسیداں انہوں لیا کے مینوں دے چلی۔ اسی طرح تسی بھی جنوں دے وہ رسید لو، وہ پھر تھانوں بھی پتہ ہوئے گا، ایتھے مہینے بعد وہ تھوڑے نا گن کے دسے جاون، تھانوں تسلی ہوئے ساڈے پیسے پہنچ گئے۔ پھر تسی انہاں نوں چیک کرو بھی کتنے ہو گئے نے پیسے۔ یہ کوئی فراڈ یا دھوکھے والا کام نہیں۔ اللہ دی مہربانی نال اگر انہاں دے دل وچ یہ خیال آیا ہے تو انہاں دے نال تسی تعاون کرو، کہ بیڑے پاسے تک کام نہیں جانا، چنگے پاسے لگن گے، مسجد بنے گی، مدرسہ بنے گا، مسافر خانے ہون گے، تے بلا اسی مر جاواں گے مگر یہ کام چلتا رہے گا، سانو فائدہ نہیں ہوگا۔ کیوں کنجوسی کر دے؟ ایک مہینے دا سگٹاں والا خرچہ گن لو کتنا ہوندا ہے۔ یہ اللہ تعالیٰ نے سانو موقع دیتا ہے، یہ سانو تحفہ ملیا ہے کہ ساڈے وقت وچ یہ چیز آئی ہے، جدوں یہ بن جاوے گا تو پھر اتنی ضرورت نہیں ہوے گی جتنی ہونے۔ اللہ تعالیٰ سانو سارے نو توفیق دے۔ ساڈے پیر فرماندے نے داڑھی رکھو، مسواک کرو، نماز پڑھو تے مراقبہ کرو، مراقبہ بھی کریا کرو۔ کتنے لوگ نے ایتھے مسیتے کھڑے ہو کے وعدہ کر گئے اسی پیسے دیساں، لامبے بھی وعدہ کیتا ہے، یہ گناہ نہیں؟ مسجد دے وچ بھی اعلان کیتا، لامبے بھی آکھیا، لیکن اج تک پیسہ نہیں دیتا۔ یہ انہاں چیزاں تو بھی بچ، یہ ایویں گل ہے مسیت کھڑو گل کر چھے۔
جنہ نہیں کیتا تو انہوں نے تو کوئی بوجھ نہیں، جنہ کیتا انہوں تے ضروری ہو گیا کہ وہ دے میں. لیکن خدا تعالیٰ دی مہربانی جنہ تے غریب کتنا حصہ لے رہے. یہ باہر سٹال تے ساڈے بزرگاں دا رسالہ الطاہر ہے، یہ پڑھیا کرو، اگاں دوستاں نوں دتا کرو. پیر سونا سائیں رحمت اللہ علیہ دور وچ آپ نے فرمایا کہ ایک مرزئی نے 40 بندے مرزئی کر لے، ان پڑھ بندے. کیویں؟ وہ تانگا چلاوندا، جیڑی سواری وچ بیٹھنی وہ اپنی مرزائیاں والی کوئی کتاب یا رسالہ اندر اگے رکھنا. یار بلا ویکھن پڑھ کے کی شے، انہیں پڑھنا، انہیں کوڑو آخنا یار گل تو صحیح ہے، گل تو صحیح، تصدیق کر دیں. اس طرح 40 بندے انہیں مذہب تو پھیر لے. اندے وچ بھی بڑیاں معلوماتاں ہوندیاں. یہ ساڈی جماعت دا رسالہ ہے، یہ بھی پڑھو، اگاں دوستاں نوں تحفے چ بھی دتا کرو. جڑے لوگ نہیں ایتھے آوندے وہ پڑھن ویکھن کہ یہ جماعت علم والیاں بندیاں دی ہے یا انپڑھاں دی. انشاءاللہ تعالی علم وچ بھی فائدہ ہو. ہن تھوڑی دیر مراقبہ ہوئے گا. 11 دفعہ دروشی پڑھو، 1 دفعہ سورۃ الحمد شریف، 11 دفعہ کل شریف پڑھو. جس طرح تسبیح دے چلن دی آواز آوے یہ سمجھو ساڈے دل وچ اللہ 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 ہو رہا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وکانوا یتقون. آمنت باللہ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. اللہ اللہ اللہ. کمبل لوگ جہان دے تے ڈھونڈ دے پھر دے رب، میرے پیر فضل نو ویکھ کے تاں جاویں ڈھونڈن رب. فرعون ہا نمرود ہا حامان ہا سچ پچھو تاں پیری کیتا مسلمان ہا. بنا لشکر بنا پیسے تھین سلطان مشکلا، بنا رہبر بنا ہادی سمجھن قرآن مشکلا. پیر ہے میزاب فیض کبریا، پیر ہے راضی تا راضی ہے خدا.
پکڑ دامن پیر دا محکم بھرا پیر ہے راضی تا راضی ہے خدا رب رب کر دے او بڈھڑے ہو گئے ملا قاضی سارے رب دا کھوج کھرا نہ لبیا سب پینڈ کر کر ہارے رب تاں تیرے اندر وسدائے پیا کرے قرآن اشارے بلے شاہ رب انہاں نوں مل دئی جیڑا پیر تو تن منوارے کی کرنے زندگی نو تو پیران دے نہ کر دے کی کرنے زندگی نو او میرے پیران دے نہ کر دے اے قیمت بن جاسی او تو نکی جی ہاں کر دے اے قیمت بن جاسی او تو نکی جی ہاں کر دے او سجن لباد رہندے او سجن دلوں تو سوداگر ہے اے اللہ باد وچ لائے ڈیرے او سجن دلوں تو سوداگر ہے اے اللہ باد وچ لائے ڈیرے او سار سجدے چ رکھ دے سی او مک جاسن دکھ تیرے او سار سجدے چ رکھ دے سی او مک جاسن دکھ تیرے او توں سجن دے قدماں تے او زلفاں دی اچھاں کر دے او توں سجن دے قدماں تے او زلفاں دی اچھاں کر دے او کی کرنے او زندگی نوں او میرے پیران دے نہ کر دے اینا جنگلاں پہاڑاں وچ اینا باغ بہاراں وچ اینا جنگلاں پہاڑاں وچ اینا باغ بہاراں وچ او سجن ہر ویلے کولوں دئی تو نظر او تاں کر دے او سجن ہر ویلے نال ہوندا اے
او تو نظر اتاں کر دے کی کرنے او زندگی نو او پراں پیراں دے نا کر دے اے قیمت بن جاسی او تو نکی جی ہاں کر دے اینا جنگلاں پہاڑاں وچ اینا باغ بہاراں وچ سجن ہر ویلے نال آندا تو نظر اتاں کر دے کی کرنے او زندگی نو او میرے پیراں دے نا کر دے اے جماعت میرے سجناں دی او کیڈی لگدی پیاری اے اے جماعت میرے سجناں دی او کیڈی لگدی پیاری اے کیڑیاں سوہنیاں پگڑیاں نے ہر چہرے تے داڑھی اے کیڑیاں سوہنیاں پگڑیاں نے ہر چہرے تے داڑھی اے اے جماعت میرے مرشد دی کیڈی لگدی پیاری اے او کیڑیاں سوہنیاں پگڑیاں نے ہر چہرے تے داڑھی اے او کیڑیاں سوہنیاں پگڑیاں نے ہر چہرے تے داڑھی اے تو سجن دے قدماں تے او زلفاں دی او چھاں کر دے کی کرنے او زندگی نو میرے پیراں دے نا کر دے ہے قیمت بن جاسی تو نکی جی ہاں کر دے اے قیمت بن جاسی تو نکی جی ہاں کر دے اے قیمت بن جاسی او تو نکی جی ہاں کر دے کی پتہ اس زندگی دائے کیڑے موڑ تے مک جانی کی پتہ اس زندگی دائے کیڑے موڑ تے مک جانی اے چیز بیگانی ہے مالک نے لے جانی اے چیز بیگانی ہے
मालिक ने ले जानी केड़ा लगदा प्यारा वे ओ जिवें नूर सितारा ओ केड़ा लगदा प्यारा वे ओ जिवें नूर सितारा वे ओ लुट लैंदा दिल मेरा ओ जदों लंघदा निगाह करके ओ लुट लैंदा दिल मेरा ओ जदों लंघदा निगाह करके की करने ओ जिंदगी नूं ओ मेरे पीरां दे नां कर दे ऐ कीमत बन जासी ओ तू निक्की जई हां कर दे ओ की पता इस जिंदगी दाए केड़े मोड़ ते मुक जानी ओ की पता इस जिंदगी दाए केड़े मोड़ ते मुक जानी ऐ चीज बिगानी मालिक ने ले जानी तू सजन दे कदमां ते जुल्फां दी छां कर दे की करने ओ जिंदगी नूं परां पीरां दे नां कर दे ए कीमत बन जासी ओ तू निक्की जई हां कर दे रियासत अली जना वड़दा रियासत अली जना वड़दा सोना पीर तेरे वेड़े रियासत अली जना वड़दो ओ सज्जन पीर दे तू वेड़े काएं गल नाल लाउणा हई काएं सुनने आए दुख तेरे काएं गल नाल लाउणा हई काएं सुनने आए दुख तेरे की करने ओ जिंदगी नूं परां पीरां दे नां कर दे ऐ कीमत बन जासी ओ तू निक्की जई हां कर दे जदों में दिल घबरांदा सजन सद लैंदा परेशानियां विचों सजन कढ लैंदा
جدوں میں دل گھبراؤندا اے سجن سد لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے عیباں تے پردہ پائے انشاءاللہ وسدا رہے غریباں نو کم تے لائے انشاءاللہ وسدا رہے عیباں تے پردہ پائے انشاءاللہ وسدا رہے غریباں نو کم تے لائے انشاءاللہ وسدا رہے دودھ غریب پانی غریباں دا دودھ سمجھ لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے بھر دے کاسے سب دے سجنا بھر سکنا اے دتیاں نے رب توفیقاں سب کچھ کر سکنا اے بھر دے کاسے سب دے سجنا بھر سکنا اے دتیاں نے رب توفیقاں سب کچھ کر سکنا اے سار سجدے وچ رکھ کے رب منا لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے جدوں میں دل گھبراؤندا اے سجن سد لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے ریاست علی دے بھاگ جگائے سجنا نے ریاست علی دے روگ گوائے سجنا نے ریاست علی دے بھاگ جگائے سجنا نے ریاست علی دے روگ مٹائے سجنا نے اٹھدا بیندا نا سجنا دا لے لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے جدوں میں دل گھبراؤندا اے سجن سد لیندا اے پریشانیاں وچوں سجن کڈ لیندا اے ذکر کن تا تورا جانست پاکیے دل ذکر رحمان است مومنا ذکر خدا بسیار گو کامیابی درد عالم ابرو ذکر حق پاک است چوں پاکی رسی رخت بر بندد گروں آید پلی بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ یا الہی شفا بیماراں
یا الہی خلاصی قرضداراں، یا الہی بے نمازیوں کو نمازی بنا، یا الہی ہماری ٹوٹی پھوٹی نمازیں قبول فرما، یا الہی ہماری دین و دنیا کی مشکلیں آسان فرما، یا الہی ہم کو سچا اور پکا مسلمان بنا، یا الہی بے اولادوں کو نرینہ اولاد عطا فرما، یا الہی ہماری اولادوں کو نیک اور صالح بنا، یا الہی تمام مسلمانوں دیاں ظاہری باطنی پریشانیاں دور فرما، یا الہی پاکستان دی حفاظت فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔